السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دوستو، تسیں ویکھدے پئے عبداللہ فرید گوٹ فارم، میں تہاڈا میزبان عبداللہ۔ دوستو، اج اسیں آئے آں جڑانوالہ منڈی۔ تسیں منڈی دا پچھوں ویو دیکھ سکدے آ۔ تے اج دوستاں نوں بکریاں دے، گبھناں بکریاں دے، قربانی دے بکریاں دے، ساریاں دے ریٹ لے کے دیواں گے۔ تے اج دی تاریخ آ 15 جولائی 2026 تے بدھ دا دن آ۔ آ جاؤ منڈی چلیے، آپاں منڈی دا وزٹ کریے۔ منڈی دی لوکیشن سید والے روڈ تے 40 موڑ توں 1 کلومیٹر اندر نوں آئیے تے سید والے روڈ تے منڈی لگدی آ۔ آ جاؤ اندر منڈی دے چلیے تے تہانوں جانوراں دے ریٹ لے کے۔ السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ مدثر، کی حال چال اے؟ ٹھیک عبداللہ بھائی، بس صحت وی ٹھیک۔ شکر اللہ پاک دا۔ اج کی کی لے کے آئے بکریاں؟ آہ بکریاں جی اپنے کول۔ کیہڑیاں کیہڑیاں؟ چلو شو کراؤ دوستاں نوں، دکھاؤ بکریاں۔ ساریاں۔ کیہڑی وی آ، مارو ایہناں تے۔ اک وڈیوں شروع کر دو نا، ایدھر آؤ۔ آہ ایہدے تھلے کی آ؟ آہ جیہڑی بکری تھلے۔ ایہہ تھلے بھائی لیلی اے۔ کیہڑی؟ آہ؟ ہاں جی۔ شابا۔ آہ لیلی اے۔ باہر کڈھ کے نا۔ بکری تھوڑی باہر نوں کڈھو کھول کے۔ بس ٹھیک اے ایتھے۔ دوستو، آہ لیلی ایہدے مگر آ۔ پہلن پٹھ آ جی۔ تے تھلوں واہ واہ واہ۔ ماشاءاللہ جی، دیکھو کھول۔ آہ لیلی نوں ماڑا جیہا۔ میں لے آ لیا۔ چھوٹا، لیلی نوں ہتھ نہ۔ میں رکھ دے۔ دوستو، تھلوں بہت چنگی، ماشاءاللہ، بہت ہی اچھی بکری اے۔ پہلن پٹھ آ بھائی۔ پہلن پٹھ آ۔ ہاں جی۔ مدثر بھائی، دودھ کنا کو بکری تھلے؟ دودھ تھلے اللہ دے حکم نال 3 کلو دودھ اے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ دودھ واقعی اینا ہے وا۔ اچھا، تے مدثر بھائی، ایہدا کی پیار محبت آ؟ بھائی، ایہدا 90,000 روپیہ۔ بھاجی، اکو گل کرو جیہڑی جائز مناسب۔ 1,10,000 نئیں مل کیتا ہیگا تے 90,000 روپیہ۔ ایدھر فیر لین دین والی گل، پہلن پٹھ آ جی۔ نئیں، پٹھ وی اوہ تہاڈی گل ٹھیک آ، پہلن پٹھ آ، مگر وی بکری آ۔ ہاں جی۔ پر مل جیہڑا نا کوئی جائز مناسب اوہ کرو۔ آہ پھڑی۔ مل جیہڑا جائز اے نا اوہ کرو۔ ہاں جی، بسم اللہ جی۔ نئیں، تسیں دسنا، تسیں آپے ای کرنی گل جیہڑی کرنی۔ 85,000 the final ہو جی۔ 85,000۔ پتا کی، آپاں غلط گل نئیں کردے۔ اوہ تہاڈی گل ٹھیک اے، بکری دا قد تھوڑا چھوٹا وا، اوداں بکری پوری آ۔ دیکھو تسیں، دیکھو بھائی، دودھ وی ہے نا بکری پوری۔ دودھ ہے، اوہ تہاڈی گل ٹھیک اے، پر جیہڑی گل جائز اے نا، اوہ دسو۔ بھائی، ہور 2000 روپیہ گھٹ، بھائی، 2000 ہور گھٹ۔ نئیں، 2-4 ہزار دی تے گل ای کوئی نئیں ہوندی، تے اوہ تہانوں آپ ای کہہ کے کرا لینا سی فیر۔ اوہ جیہڑی جائز بندی گل اے نا، اوہ آپ ای کر۔ عبداللہ بھائی، 82 دی بکری اے۔ ہیں؟ 82 دا۔ نئیں، تھوڑی ہور محبت کر لیو، نئیں۔ جائز مناسب۔ بہتے آ۔ ہاں جی۔ بہتے آ۔ منڈی کھلوتے آپاں، اوہ کیہڑا وی اوتھے۔ ظاہری بات اے، پر نئیں، تھوڑے بہتے۔ 82,000 دی۔ تھوڑے بہت۔ سدھی پدھری گل کردے۔ 80,000 the final بکری اے، کوئی ودھ گھٹ۔ نمبر بولو۔ 0302۔ 0302۔ 6085۔ 6085۔ 212۔ 212۔ ہاں جی۔ تے ہور اس توں علاوہ کیہڑی؟ ہور بکری۔ دوستو، بکری اچھی اے، ایہدے تھلے ماشاءاللہ کم از کم وی 2.5 کلو دودھ اے بھائی، 3 کلو کہندے، میری نگاہ دے وچ 3 کلو، 2.5 کلو دودھ اے بکری تھلے۔ بکری چنگی اے، تھلے مگر وی لیلی اے جی۔ واہ جی واہ۔ بھائی مدثر، آہ دو بچے اس بکری تھلے آ؟ ہاں جی۔ لیلی لیلا۔ لیلی لیلا، اچھا۔ تے ایہہ مونہہ کی آ، مونہہ؟ مونہہ جوان آ بھائی۔ مونہہ جوان آ؟ چھگی اے؟ ہاں جی۔ 8 دی کنی ہون۔ 8 دی کنی لا گئی اے۔ جوان آ۔ ایہدا جھولا لا کے دکھاؤ سانوں۔ ایہدے مگر جوڑا۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ مدثر بھائی، دودھ کنا کو ایہدے تھلے؟ دودھ ایہہ تھلے بھائی نئیں اے، 3 کلو۔ ماشاءاللہ، بکری چنگی آ۔ ماڑا بچے چھڈو گے تھلے؟ بچے چھڈ آئے۔ بچے چھڈ۔ لیلی لیلا جی۔ تاکہ اپنے ویکھن والیاں نوں پتا لگ جائے بچے ایہدے ای آ۔ ٹھیک اے، ایہدے ای آ، چک لو بچے، کوئی نئیں، بس ایہی دینا، بچے ایہدے آ۔ اچھا مدثر بھائی، ایہدے اکو معقول جیہی پیار محبت دا گڑ مٹھا پا کے اکو دس دیو کنے پیسے۔ بھائی، ایہدا 1.25 وا۔ نئیں، 1.25 بہتا وا، کجھ جائز مل کرو۔ عبداللہ بھائی۔ بکری تہاڈی چنگی آ، پر مل تھوڑا جیہا زیادہ وا۔ عبداللہ بھائی، تینوں پتا وا بکریاں جیہڑیاں وا۔ بولو۔ 1.25 منگدے، جنے دی ہیگی جائز۔ نئیں، کوئی جائز نہ تے سدھی پدھری گل کر دیو۔ فائنل، فائنل 1,10,000 دی۔ ہیں؟ اوہ تھوڑا ہور گڑ۔ میں کہیا پورا گڑ پا کے فیر تہانوں دساں۔ تھوڑا گڑ مٹھا پا دیو۔ عبداللہ بھائی، بکری ایداں دی ناگری ہووے تے 2 لکھ دی آ۔ اوہ تہاڈی گل ٹھیک اے، رنگ ناگرا ہووے، ہن چٹا رنگ آ گیا وا، بچے تھلے امبرسری بیتلی آ، میں ویکھ لئے، کالے امبرسری آ۔ ہاں جی، ہاں جی۔ مگر کوئی جائز دس دیو کوئی۔ بھائی، تہانوں جائز دسیا۔ ہیں؟ آ لیلا اورے نوں کریے۔ آ لیلا کریے اورے نوں۔ جائز اکو گل کر دیو، دسو۔ میں دیکھ لئے بچے دونوں سوہنے ماشاءاللہ۔ لیلی لیلا جی۔ لیلی لیلا وا۔ دسو، حکم کرو۔ بھائی عبداللہ بھائی، تہانوں بالکل جائز۔ پنج وی نئیں نا چھڈنے، اوہ دس دیو۔ 1,05,000 دی ہو جائے گی۔ نئیں تے تھوڑا ہور۔ میں کہیا جائز مناسب توں گھٹ نئیں دینی۔ تھوڑا جیہا پا دیو۔ میں کہیا فل۔ سدھی سدھی، پوری کاپی دی کر دیو۔ نئیں نئیں، پورا پیار۔ میں کہیا کر دیو میرے میں کہیا عبداللہ بھائی، پورا پیار محبت نال۔ کر دیو اک۔ میں کہیا جیہڑے کہہ کچھ نئیں فرق پیندا۔ پتا کی گل اے، ایدھر ویکھو، آپاں اک چوں نہ وی کمایو، کوئی نئیں۔ آپاں غلط گل نئیں کردے کہ ساڈی بکری آ۔ میں کہیا اک چوں نہ وی کمایو۔ میں کہیا عبداللہ بھائی، تہانوں پتا آپاں دین لین والی گل کری دی، آپاں اوہ گل نئیں کری دی۔ چلو اگے دکھاؤ۔ ہاں جی۔ اگلی بکری دکھاؤ۔ آ بند۔ ایہدے تھلے کی آ؟ بچے والی لے آؤ۔ چک کے لیا، چک کے۔ مدثر بھائی، ایہدے مگر کی اے ناگری بکری مگر؟ پہلن۔ پہلن پٹھ آ، مگر کی اے ایہدے؟ مگر ایہدے لیلا۔ لیلا وا؟ ہاں جی۔ کتھے آ لیلا؟ آہ لیلا۔ اورے لیا اوئے۔ آہ اورے۔ ماشاءاللہ، لیلا وی ناگرا۔ چھڈ دے تھلے، چھڈ، تھلے چھڈ دے، کتے نوں جا۔ اچھا مدثر بھائی، ایہدے کنے پیسے؟ منہ کی اے ایہہ؟ منہ فیر۔ تیرا وی ریٹ لگ گئے نیں۔ منہ چھگی آ۔ چھگی ہو گئی اے۔ چھگی آ۔ ہاں جی۔ اچھا۔ ایہدے کنے پیسے؟ او ایہدا 65,000۔ کوئی جائز مناسب پیار محبت۔ میں تاں بالکل ای ہن جائز مناسب کر۔ ایہدے تھلے دُدھ کنا؟ ہاں جی، آہ دُدھ ویکھ لو۔ دُدھ دکھاؤ۔ پہلن پٹھ آ۔ چونگیا وا ہن ایہنوں۔ دوستو، پہلن پٹھ آ، بھائی کہندا بکرے نوں، لیلے نوں ہن سویرے چنگایا وا تے آہ دُدھ اے ایہدے تھلے، ہلے وی ہے کوئی ادھا کلو، تن پا دُدھ ہے ہلے وی۔ اچھا مدثر بھائی، ایہدے کنے پیسے پیار محبت والے؟ 65,000 روپے دے بالکل جائز مناسب منگیا، پھڑیاں کو۔ مُل تاں تسیں جائز منگیا، اوہ لیلا پھڑ کے لیا کر۔ اکو آواز دے دے کر۔ پیکج لا دیو، جائز دا پیکج اکو ای۔ 60,000۔ ہیں؟ 60۔ نمبر دوبارہ بول دیو۔ 0302۔ 0302۔ 6085۔ 6085۔ 212۔ 212۔ اس توں علاوہ ہور وی بکریاں اپنے کول کھلوتیاں آ۔ آہ ساریاں بکریاں دکھا دے دوستو۔ جے کوئی کلی کلی بکری دی ویڈیو لینا چاہے، مل جائے گا؟ ہاں جی، مل۔ گبھنا، بچھڑا؟ بچھڑا، گبھنا، سارا کچھ۔ ساریاں؟ ہاں جی۔ اک بکری اپنے کول ہور آ، وڈی بکری دکھاواں؟ دکھاؤ وی۔ چوائی والی۔ بس چھوٹے۔ کیہڑی اے چوائی؟ اوہ بکری پھڑ کے لیا۔ دوستو، بھائی کہندے اک وڈی بکری ناگری چوائی والی، دوستاں نوں اوہدا وی شوق کرا دیو۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ قد تے بڑا بکری کول۔ ہاں جی۔ تھلے کی آ بچہ ایہدا وا؟ ایہہ لیلی اے؟ لیلی، لیلی۔ لیلی آ، لاہ کے دکھاؤ ذرا، تسیں کہندے چوائی والی بکری آ۔ دوستو، واقعی چوائی والی، وڈے وڈے تھناں والی۔ نر مادی اے تھن؟ اچھا، اچھا۔ ایہہ جیہڑا ودھ گھٹ آ، ایہہ کی، ایہہ نر مادی اے؟ ہاں جی، ایہہ وڈیاں بکریاں دے تھن۔ اوہدا دُدھ کنا وا ایہدے تھلے؟ دُدھ تھلے ہیگا 3 کلو۔ 3 کلو، ایہدے تھلے وی 3 کلو ای۔ ہاں جی، اللہ دے۔ اج مینوں لگدا 3 کلو والی ایوریج ای چلدی آ۔ دیکھ لو بکری دے۔ ایہہ کیہڑا وی ڈکی اے۔ اچھا، کنے پیسے ایہدے بھائی؟ آہ لیلی ایہدے مگر آ۔ ایہدا 1.30 منگ۔ 1.30 تے کوئی پیار محبت، منہ اٹھ دند اے؟ اٹھ دند جوان۔ اچھا، تے کنے پیسے لینے؟ دوسرا سوا وا۔ 1,30,000۔ نئیں، جیہڑے لینے اوہ دسو۔ بھائی، ایہہ بالکل جائز مناسب۔ جی، تھوڑے۔ 1.5 لکھ نئیں مل گئے۔ بہتے کی منگدے؟ ہاں جی۔ تھوڑے بہتے منگ، بکری تہاڈی چنگی اے، پر پیسے تے تھوڑے بہتے منگ۔ 1,20,000 the final بکری ہو جائے۔ چلو ٹھیک۔ لین دین دی گل۔ ٹھیک ہو گیا۔ ہاں۔ اوکے۔ مدثر بھائی، اک واری اپنا نمبر تے نام بول دیو۔ بھائی، مدثر میرا نام اے جی۔ ہاں جی۔ 0302 6085212 نمبر اے جی۔ ٹھیک ہو گیا۔ جے کسے دوست the phone آوے تے کوئی پیار محبت کال تے ہو جائے گی؟ کر لاں گے۔ ہاں جی۔ ہاں جی۔ پوری پیار محبت کرنا۔ تے کارگو؟ آل پاکستان جتھے دا مرضی۔ ٹھیک ہو گیا، اوکے ہو گیا، اللہ حافظ۔ وعلیکم۔ وعلیکم السلام۔ بھائی اظہر، کی حال چال اے؟ اچھا، کی اے بکری کول، دُدھ آ کہ بچے آ تھلے؟ بچے ویچ تے، جوڑا سیگا چھینی۔ اچھا، تے دُدھ کنا بکری تھلے؟ دُدھ 2 سیر آ۔ 2 سیر، ماشاءاللہ۔ ایدھر آ، چڈا دکھا، چڈا وا نواں۔ تے منہ کی جے ایہہ؟ منہ پوری ہو گئی اے جی۔ اٹھ دند پوری آ؟ دوسرا سوا جی۔ اچھا، تے کنے پیسے ایہدے؟ تھوڑی جیہی اگے کرو، بکری پچھوں اچی اے۔ دوستو، بکری تے چنگی ناگری ڈبی بکری اے۔ اچھا، ایہدے پیسے کنے لینے؟ جیہڑے لینے اوہ پیسے منگنے۔ ایہدا 1,05,000۔ نہیں، 1 لکھ 5 ہزار پچھڑ بکری دا منگن ڈئے۔ چیز تاں چنگی اے ماشاءاللہ۔ چیز تاں چنگی اے، پر پیسے بہت منگن ڈئے تسی، پیسے کجھ جائز کرو۔ نہ کوئی بچہ تھلے تے پچھڑ دے اینے پیسے۔ چلو کوئی 2000 گھٹا لاں گے۔ نہیں، 2-4 ہزار دی کیہڑی گل اے؟ لکھ دی کر لو جی۔ نہیں، کاپی توں تھلے آؤ۔ چلو کر لاں گے پیار محبت۔ کاپی والا ورقہ نا جیہڑا، اوہ پاڑو تھوڑا جیہا۔ بھئی پکی گل کر دئیے؟ پکی اکو۔ 95,000 دی۔ نہیں، 95 نہیں، تھوڑی ہور کر دیو۔ تھوڑی جیہی ہور کر دیو، میرے کہن تے کر دیو۔ فائنل 90 دی ہونی اے جی۔ اچھا، اپنا نمبر بولو۔ 0306 780 780۔ 3425۔ 3425۔ تے کوئی کسے دوست the phone آوے، پیار محبت کر لو گے؟ کوئی کرایہ بھاڑا چھڈ داں گے۔ ہیں؟ کرایہ کوئی۔ کنا کو چھڈ دوں کرایہ بھاڑا؟ جنا کہہ دین گے جی۔ نہیں، اندازہ فیر۔ کراچی دا چھڈ دوں کرایہ؟ کراچی دا ہی چھڈ داں گے۔ کراچی دا 10,000 کرایہ۔ کیونکہ آپاں ویگن تے جانا جی سپیشل۔ ایہہ تاں 2500 روپیہ سیٹ آ جی۔ اچھا، چلو ہور کی اے، بکری اپنی کیہڑی اے؟ اپنے کول پٹھ وی اے جی، اوہ 2.5 مہینے دی گبھن۔ دکھاؤ کیہڑی اے۔ دوستو، ہور اک ناگری پٹھ کہندے پئے، اوہ بھائی لتاں بنھ لین بکری دیاں تے آ کے دکھاندے پئے اپنی۔ ماشاءاللہ۔ ایہہ گبھن کہندے پئے تسی؟ کنی دیر دی؟ ایہہ 2 کو مہینے ہو گئے لگی اے جی۔ تے ایہدا الٹراساؤنڈ کرا کے دیو گے کہ سودا خالی دا؟ ویرے، اپنے کول کیہڑی مشین آ، ایداں ہی آ، لائف سپورٹ لگی۔ سودا خالی دا فیر ایہدا مطلب ہوئے گا۔ نہیں، گارنٹی نال آ، اللہ خیر کرے، گھروں ہی لگی بکرے۔ اچھا، تے منہ کی اے ایہہ؟ چھگی۔ چھگی اے۔ ہاں جی۔ اونسر پٹھ آ تے ہن ہوئی اے نویں دُدھ تسی کہندے۔ تے ایہدے پیسے کنے؟ ایہدا 75,000 روپیہ جی۔ کوئی جائز مناسب؟ جائز ہی گل آ، دیکھ لو، چھیلیاں ہن وکی جاندیاں چھوٹی چھوٹیاں۔ اوہ تاں تہاڈی گل ٹھیک آ۔ پہلے سوا سوئی وی ہوئی اے؟ ہاں جی، ہاں جی۔ اچھا، پہلے سوا سوئی؟ کھیری سوپی۔ میں کہیا، میں سمجھیا اونسر آ۔ نہیں، نہیں، سوا سوئی۔ اچھا، کنے پیسے ایہدے؟ ایہدا 75,000۔ نہیں، کوئی جیہڑے پیار محبت۔ ایہدا پیار محبت ہی آ جی تہاڈے نال، ایہدے نال پیار محبت۔ نہیں، تھوڑا جیہا کر۔ چلو، 72,000 کر۔ نہیں، اکو آواز دے دے یار۔ 70 دی۔ اچھا، اک تہاڈے کول اوتھے گبھن بکری سی، 4 مہینے دی جیہڑی کہندے، ہاں جی۔ اوہ تے دکھاؤ تسی مینوں۔ چلو دکھاؤ۔ قاسم لیا۔ اوہ دکھاؤ سانوں، اوہ کیہڑی؟ اوہ بکری لیا قاسم۔ دوستو، اک آ گبھن بکری کہندے، 4 مہینے دی آندی تے تہانوں دسدے بکری۔ ماشاءاللہ۔ تے کنی دیر دی گبھن آ؟ ایہہ 4 مہینے دی گبھن۔ 4 مہینے دی۔ منہ؟ منہ دوسرا سوا سونی۔ دوسرا سوا سونی۔ ایہدے کنے پیسے پیار محبت والے؟ ایہدا 85 دا۔ ہیں؟ 85۔ نہیں، 85 بہتا وا، کوئی تھوڑے پیار محبت کرو، اینے پیسے نہ منگو۔ ایہدا لکھ منگدے تے پیار نال کہیا 85 دا۔ ایہہ پکی کنفرم گبھن 4 مہینے دی؟ اللہ دے حکم نال۔ اوہ نہ ہووے گھر ایہناں نے تن بچے دتے سی۔ اچھا۔ ہن دوسرا سوا سونی۔ دوجا سوا سونی۔ دسو فیر، حکم کرو۔ گل جائز ہی کیتی اے بس۔ نہیں، پیسے بہتے منگے تھوڑے، کوئی پیار محبت وی کری دی ہوندی اے۔ بھائی، فائنل گل 80 دی۔ ہیں؟ 80۔ 80 نہیں تسی منگیا میرا۔ 85 منگیا۔ اچھا، 85 منگیا۔ ہاں۔ کوئی جائز مناسب کر۔ 80۔ میں کہندا پٹھ دے ریٹ دی پا دیو جی۔ نہیں یار، زیادتی آ۔ پا دیو۔ چلو جی، تہاڈی من لینے۔ 70,000 دی ہو گئی۔ 75۔ نہیں، نہیں، 72 تے اوہدا کہیا سی۔ 72,000 تے اوہدا۔ چلو کر لو جی، اللہ دی سپرد۔ 70,000۔ ہاں جی، کر لو۔ نمبر بول دیو اپنا۔ 0306۔ 0306۔ 780۔ 780۔ 3425۔ 3425۔ کوئی فون آوے تے کوئی پیار محبت؟ ایہدے چ پیار محبت نہیں، اوہ چ ہی کرتا جی۔ ایہدے تے تسی اپنی منا لئی اے۔ ٹھیک اے، السلام۔ بچی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال چال جے؟ خیر بیٹا، توں سنا۔ اچھا، کی کی بکریاں لے کے آ؟ جھولے والی بکری تھلے کی جے؟ ایہہ دُدھ والی؟ بچے ویچدے پئے، دُدھ والی۔ دُدھ والی آ؟ دُدھ والی بیٹا۔ اچھا، تے اگوں کراس وی ہوئی ہوئی اے کہ کوئی نہیں؟ نہیں، اگوں کراس کوئی نہیں، ایویں جھوٹ مارن والی گل نہیں۔ اچھا، کنے پیسے ایہدے؟ ایہدا 75۔ 75,000 روپیہ۔ دُدھ کنا؟ دُدھ ہے پتے تھلے سیر ڈیڑھ۔ سیر ڈیڑھ۔ دوستو، کلو 1.5 کلو دُدھ کہندے آ تے بکری چنگی آ۔ اچھا، تے پیسے کنے آ؟ پت، ایہدا 75,000 روپیہ۔ ہاں جی؟ 75,000۔ نہیں، پیار محبت والی آواز دے دے کوئی۔ پورے 70 دی دے داں گے۔ نہیں، کوئی جائز مناسب کرو۔ دو ہور چھڈ دے۔ 70,000 بہتا وا۔ اچھا پت، دو ہور چھڈ دیاں گے۔ ہیں؟ دو ہور چھڈ دے۔ دو گھٹ 70 دی؟ دو گھٹ سی۔ نہیں، کوئی جائز مناسب کر۔ کنی کو جائز کرنی، دسو۔ نہیں، تسی آپ ہی کر دیو، سانوں کہن دی لوڑ ہی نہ پوے۔ دس، حکم کر، کنے دی کر؟ تسی کر دیو آپ ہی، سانوں کہن دی لوڑ ہی نہ پوے۔ مال تہاڈا، تسی دسو، حکم کرو۔ لے پت، 65,000 دی دینی، 100 وی نہیں گھٹ دینی۔ اچھا، تے اوہ جیہڑی کالی بکری ایتھے سی؟ اوہدا اک 10 پٹھ آ، پہلن گبھن آ۔ پٹھ آ۔ 3 مہینیاں دی گبھن آ۔ ہاں جی۔ اچھا۔ آ لے پت نا پھڑ۔ مونہہ کی اے، چوگی چگی؟ مونہہ پت چوگی اے۔ چوگی اے۔ بھرا مینوں پھڑا پت۔ ماشاءاللہ دوستو، پٹھ تے سوہنی آ۔ تے کوئی پیار محبت ایہدی؟ ہاں پت۔ کوئی میں کہیا پیار محبت کر۔ کر لاں گے بیٹا پیار محبت۔ دسو۔ حکم کرو۔ ایتھے ہی کر دیو۔ تے پورے لکھ دی دے دیاں گے پٹھ۔ لکھ توں تھلے۔ لکھ والا پیج ذرا تھوڑا پاڑ دیو۔ ہونسر پٹھ آ۔ ہونسر نہیں، گبھن آ پت، 3 مہینے۔ 3 مہینیاں دی گبھن۔ تناں شورٹی نال۔ اچھا، دسو، گارنٹی۔ دسو، حکم کرو۔ پت 90,000 دی پٹھ دے دیاں گے، 100 وی نہیں گھٹ دینی۔ اچھا، ہور اس توں علاوہ کیہڑی بکری اے اپنے کول؟ ہاں۔ اس توں علاوہ ہور کیہڑی بکری؟ آہ بکری پت، اک آہ بکری۔ آہ 45,000 دی۔ ایہہ 45,000 دی آ چٹی؟ چٹی جیہڑی، ایہہ وی 45,000 دی۔ تے آہ جیہڑی؟ ایہہ 65,000۔ نمبر بول دیو اپنا۔ 0305 5811134۔ 0305 5811 134۔ 134۔ اپنا نام بول دے۔ محمد اقبال جٹ۔ چک نمبر 39 بنوٹیاں والی۔ چک نمبر 39 بنوٹیاں۔ ٹھیک اے بھائی اقبال۔ ہور صحت ٹھیک اے؟ ٹھیک اے، شکر اللہ دا۔ بکرا بڑا بریڈر کوالٹی دا، اوہ میں دوروں دیکھ کے آیا، پر لگ گیا ایہہ خصی اے بکرا۔ بھا جی خصی ہیگا، اوہ چھوٹے ہوندے نوں خصی کرا دتا سی۔ اچھا، ایہدے کنے پیسے بھا جی؟ ایہدا بھا جی 1.30 منگن ڈئے۔ نہیں، جیہڑے لینے جائز، اکو معقول پیار محبت والی بات۔ جنے دا مناسب بھا جی لا جی۔ جنے دا مناسب۔ تسیں دسنا، تسیں آپ ہی کر دیو، اکو پیار محبت والی، آپاں تہاڈا نمبر لا دینا، دسو۔ بھا جی مل کرن نوں 30، 40 کرن دے، فائنل دینا 1.15 دا بھا جی۔ کوئی ہور پیار محبت؟ فل پیار محبت کر کے کہیا جی۔ سدھا سدھا نہیں ہوندا؟ نہیں بھا جی، خرید وی نہیں بھا جی اپنی۔ اپنی خرید وی نہیں ویرے۔ نہیں، فیر کوئی پیار محبت کرو تھوڑا۔ کہیا جی 1.30، میں کہیا نہیں 1.15 دا جی۔ نہیں، کوئی ہور تھوڑی جیہی کر۔ چلو 12 دا پا لو جی۔ نہیں، ہور سدھی سدھی کر دیو فیر۔ ہن سدھی بھا جی کیتی اے۔ سدھی سدھی کر دیو، اتلا دو وی اڈا دیو، دو دا کی۔ چلو فائنل 1.10 دا جی۔ اچھا، نمبر بولو اپنا۔ 0345۔ 0345۔ 3377۔ 3377۔ 132۔ 132۔ کیہڑی جگہ توں؟ 144 شادی چوک۔ دانا ماشاءاللہ اپنے منہ نال کھان والا اے۔ نہیں، بکرا تے ماشاءاللہ سوہنا وا۔ چلو ٹھیک اے۔ ٹھیک اے، بسم اللہ جی۔ دوستو، اگر تہانوں ساڈی ویڈیو اچھی لگدی تے ساڈی ویڈیو چینل نوں لائک، شیئر، سبسکرائب لازمی کریا کرو۔ تے تہانوں منڈی دا سارا ریویو دکھا دیندے۔ منڈی دے وچ مال زیادہ وا تے گاہک بہت گھٹ ہیگا، گاہک کوئی نہیں اے تے مال وی بس حساب دا پورا سارا ہی اے۔ جداں دا مال اے اسیں دوستاں نوں دکھاتا۔ ویڈیو اچھی لگے، چینل نوں لائک، شیئر، سبسکرائب لازمی کریا کرو تے کمنٹاں دے وچ اپنی رائے دا اظہار لازمی کریا کرو۔ اوکے، اللہ حافظ، پاکستان زندہ باد۔